يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار بزرگوں اور بھائیوں، میری عمر کافی چھوٹی آئی لیکن اتنا کچھ یاد ہے کہ ایک دفعہ 9 محرم اے جمعے والی دہار آئی کم از کم شاید گھٹ تو گھٹ 25-26 سال کا قصہ ہونا ہے تے اج دی دہار وقت او ساری زندگی دے اندر آ گئی ہے کہ 10 محرم جمعے دی دہار نو آئیے مستقل جڑے احباب جمعے دا خطبہ سنن واسطے تشریف گھنانے ہونے انہاں نو پتہ ہے بھئی این موقع تے واقعہ کربلا دے متعلق اساں گفتگو کرنے ہونے ہیں آج بھی انشاءاللہ گفتگو کرنی ہے لیکن پہلے میں تمہید دے اندر چند ضروری گلاں عرض کرنیاں جڑے ویلے محرم دا مہینہ شروع ہوئے لوگاں دے ذہن دے اندر ایو شعر تازہ تھی ویندا ہے کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے
قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. بس سارے سنی ہن سن یہ گل پکا چھوڑی نے بھئی حضرت حسین شہید نہ تھی دے تا اسلام دا نام و نشان ہی نہ ہویا. این شیر نو سنیاں دے ذہن دے اندر جما کے تے پھوا کے تے سنیاں نو پکوا کے انہاں لوگاں نے اپنی اے سازش کامیاب کرن دی کوشش کیتی ہے کہ باقی ساری شہادتاں تے پانی پھیر دیو. ایمان نال فیصلہ کرنے اجلہ دے گھاری چ حضرت حسین دی شان زیادہ یا حضرت حسین دے نانے آمنہ دلال دی شان زیادہ؟ حضرت حسین دا مقام برحق پر امام الانبیاء دے درجے نو کون پہنچ سکتا ہے؟ جتھا انبیاء علیہ السلام مقتدی نظر آمن اتا حضرت حسین کتھاں تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کتھاں؟ رب کعبہ دی قسم میں ساری کائنات دا حسن، ساری کائنات دا جمال، ساری کائنات دیاں رعنائیاں، ساری کائنات دیاں خوبصورتیاں، ساری کائنات دا تقدس قربان کر چھوڑا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اون دندان مبارک تو جرا غزوہ احد دے اندر شہید ہویا ہے. شہید کیوں ہویا؟ اللہ دی توحید واسطے. امام الانبیاء دے دندان مبارک دی شہادت تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے. تے او 70 صحابہ جرے غزوہ احد دے اندر شہید ہے انہاں دی شہادت تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے. تے غزوہ بدر دے اندر امام الانبیاء دے جنہاں ساتھیاں قربانیاں دتیاں انہاں قربانیاں تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے. تے جرے حضرت حمزہ دے بارے آپ نے فرمایا امی حمزہ سید الشہداء الی یوم القیامہ، لوگو قیامت تک جتنے شہید آون میرا چاچا حمزہ قیامت تک آون والے شہیداں دا سردار ہے. جہدے 13 ٹکڑے ہوئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اکھیاں چوں زارو قطار آنسو جاری ہو گئے. صحابہ کرام ڈٹھا آمنہ دلال چاچے دی لاش دے ٹکڑے دیکھ کے روندے پین، صحابہ نو ہی رومن آ گیا. احباب حضرت حمزہ دی شہادت اندوہناک اس تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے. تے جرے بلال نو تپتی ریتاں تے لٹایا گیا، گھٹ ج رسی پا کے مکے دی پتھریلی زمین تے گھیلا گیا، جرے صہیب نو خباب نو بختے انگاراں تے لٹایا گیا جنہاں دے وجود دی چربی پگل پگل اگ دے انگاراں نو بجھا رہی آئی، انہاں دیاں قربانیاں تے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے. محرم دا مہینہ شروع ہوئے سنی ہن سن سمجھے نربا شہادت اگر دنیا چ ہوئیے حضرت حسین دی ہوئیے. اون حضرت عمر دی شہادت یاد نہیں؟ کہیں شہید دی شہادت دا گواہ میدان، کہیں شہید دی شہادت دا گواہ جنگل، کہیں شہید دی شہادت دا گواہ صحرا، کہیں شہید دی شہادت دا گواہ دریا. حضرت عمر تے عثمان او شہید گزرن کہ دہاڑے قیامت دے حضرت عمر دی شہادت دا گواہ امام الانبیاء دا منبر، امام الانبیاء دا مصلی تے حضرت عثمان دی شہادت دا گواہ اللہ دا قرآن جنہ دے خون دے قطرے قرآن پاک دی آیات مبارک تے ہے، قرآن اپنے سینے محفوظ کیتے. حضرت عثمان جنہ تے 40 دیوارا پانی بند رہا تے انہاں چھت تے چڑھ کے اعلان کیتا لوگو میں او عثمان ہاں مسلمان تسے ہن. امام الانبیاء دی خدمت دے اندر عرض کی تھی اللہ دے محبوب سارے کل گن کے کھجوراں کافی ساریاں بمشکل یہودی مالے کنویں دا سانو ہک ڈول پانی دا دیندا ہے. آپ نے فرمایا کون ہے جرا قربانی دے وے خوہ مل گھنے مسلمانہ واسطے سہولت بن ونجے. حضرت عثمان 35,000 درمہ تو خوہ مل گھن کے مسلمانہ واسطے مفت وقف کیتا. فرماون لگے چھت تے چڑھ کے باغیو وہ کھوئے جرا میں عثمان وقف کیتا ہائی 40 دیوارا ہو گئیں میرے تے پانی تساں بند کر چھوڑا ہے. جہاں دفاع کریں دے ہوئے بی بی نیلہ دیاں انگلیاں کٹیاں گئیاں
جیری گھر والی ہے بی بی نیلہ نو ظالمہ تھپڑ مارے حضرت عثمان بد دعا کی تھی ظالمو میری گھر والی دا کیڑا قصور ہے تھپڑ مارن لگ گئے ہو حضرت عثمان دی مظلومانہ شہادت دے اوتے پردہ پاون واسطے حضرت حسین دی شہادت نو آڑ بنایا گیا ہے اساں سنیاں دا اے عقیدہ ہے شہادت حضرت حسین دی برحق شہادت حضرت حسین دی سچ شہادت حضرت حسین دی ٹھیک حضرت حسین دی شہادت دے اساں منکر نے حضرت حسین نال بغض رکھن والا بے ایمان حضرت حسین نال کینہ رکھن والا بے ایمان حضرت حسین دی مخالفت کرن والا بے ایمان حسین ساری سر اکھیاں تے حضرت حسین دی شان سارے واسطے عزت تے مقام دا باعث لیکن حضرت حسین دی قربانی دا اے معنی نہیں کہ باقی ساری قربانیاں نو بھلا دتا ونجے رب کعبہ دی قسم لوگاں تا پکائے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد کربلا دا واقعہ نہ ہوندا اسلام باقی نہ راویا رب کعبہ دی قسم آمنہ دے لال قربانیاں نہ دے تے اسلام باقی نہ راویا صحابہ قربانیاں نہ دیں دیتے اسلام باقی نہ راویا افسوس اقبال ہے حقیقت روایات میں کھو گئی یہ امت خرافات میں کھو گئی آج حق بیان کرے نے مجرم ہم آہدی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام ہم آہدی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو پرچہ نہیں ہوتا چرچا نا وہ ویلے گئے وہ قتل بھی کرتے ہیں تو پرچہ نہیں ہوتا آج حقائق بیان کرے نے اللہ دا بڑا کرم تے بڑا احسان ہے میں تو 13 سالاں تو حیدری مسجد اے حقائق ہر سال ای موقع تے بیان کرے نا پہلے تو لوگاں نو عجیب لگدے ہیں ہن میدے سنگتی منن لگ گئے پہلے عجیب لگدے ہیں اللہ بڑا شور شرابہ جی اعلان تھی گئے اسا جلوس کڈھنے فلاں کرنے میرے خلاف درخواستاں اج تک نقلہ میرے کو محفوظ ہیں میرے خلاف پراپیگنڈے میرے خلاف گلاں کتھا وزیر اعلیٰ گورنر پرائم منسٹر پریزیڈنٹ انہاں تک درخواستاں بھیجیاں گئیاں فوٹو کاپیاں اج بھی میرے کو محفوظ ہیں اس ہفتے میں مطالعہ بیٹھا کرے نا اتفاق نال او درخواستاں دیاں نقلاں سامنے آ گئیاں سب کچھ برداشت کیتا ہے لیکن حقیقت دے پردہ نہیں پایا اللہ انشاءاللہ آج تک میں حقیقت بیان کیتی ہے تے ہن بھی احباب سن گنو حقیقت کروں گا بیان دوستو چاہے کٹ جائے میری زبان دوستو آج بھی حقیقت انشاءاللہ کل بھی حقیقت آئندہ بھی حقیقت پر حقائق سننا اوکھا ہوتا ہے حقائق بیان کرنا ہی اوکھا ہے تے سننا ہی اوکھا ہے ایک تو میں اے ضروری گل کر چھوڑی ہے دوسری ضروری گل احباب واسطے لوگ سمجھے نا انتہائی قابل غور الفاظ لوگ سمجھے کہ داویں محرم نو شان ملیے حضرت حسین دی شہادت نال لوگ اے سمجھے کہ محرم دے مہینے نو شان ملیے حضرت حسین دی شہادت نال تے میں اللہ کریم دے قرآن دی دلیل پیش کرن لگا کہ شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی وجہ تو محرم دے مہینے نو شان نہیں ملی محرم دے مہینے دی شان اللہ اس نہیں بنائی ہے جری ہار اللہ آسمانہ تے زمینہ نو بنایا میں بھائیاں کو ہی گل پوچھدا ذرا دھیان نال سن کے میں کو جواب دی وے اللہ جرن آسمان بنائے ہن اللہ جرن زمینہ بنائی ہن حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا وجود ہے وجود محرم دی شان تا او نہار اللہ بنائی جیری نہار آسمانہ تے زمین نو بنایا تے حضرت حسین دا وجود ہی کوئی نہیں حضرت حسین دا وجود کیویں ہویا جڑے سارے انساناں دے ابے ہن حضرت آدم اجن تا انہاں دا وجود تیار نہیں تھیا محرم دی شان حضرت حسین تو شروع نہیں ہوئی محرم دی شان قرآن دا اعلان ہے اس دی تو شروع ہوئی جیری نہار اللہ آسمانہ تے زمینہ نو بنایا تساں احباب یاد رکھیں دینا کہ کنا حوالے تو میں سنا دینا ہونا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان عدت الشہور عند اللہ 12 شهرا
فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا اربعۃ حرم. آیت نمبر 36 سورۃ دنا سورۃ التوبہ 10واں پارہ میرے سامنے. فرمایا شک نہ کرے مہینے دی تعداد اللہ کریم دے نزدیک 12 ہیں. سال دے مہینے اللہ دے نزدیک 12. اللہ کڈن دی تعداد 12 بنائی وی. فرمایا یوم خلق السماوات والارض جیڑی دیوار اللہ آسماناں نو بنایا زمین نو بنایا. آسماناں تے زمین نو بناون والی دیوار اللہ نے مہینہ دی تعداد بھی 12 بنا چھوڑی. ایک مسئلہ. نمبر 2 فرمایا منہا اربعۃ حرم تے انہاں 12 مہینہ وچوں 4 مہینے اللہ کریم نے عزت والے بنین حرمت والے بنین ادب والے بنین. 3 مہینے کٹھے تے 1 مہینہ وکھرا ذیقعدہ 1 ذی الحجہ 2 محرم 3 رجب 4. کتنے جی 4 3 کٹھے تے 1 نال اگر وکھرا ذیقعدہ 1. احباب نے یاد کرنا ہے ذیقعدہ 1 ذی الحجہ 2 محرم 3 تے رجب دا مہینہ 4. اے 4 مہینے او ہن جنہ دے بارے اللہ فرمینے منہا اربعۃ حرم. 4 مہینے اللہ نے عزت والے بنین. گنتی مہینہ دی 12 کڈن بنائیے جدن اللہ نے آسمانہ تے زمینہ نو بنایا تے 4 مہینہ دی عزت کڈن بنائیے جدن اللہ نے آسمانہ تے زمینہ نو بنایا. ذیقعدہ دی عزت ذی الحجہ دی عزت محرم دا مقام تے رجب دی شان اے اس دیوار تو دی پئیے جیڑی دیوار خالق نے آسمانہ تے زمینہ نو بنایا. حضرت حسین دی شہادت دی وجہ تو محرم نو شان نہیں ملی. محرم دی شان پہلے تو دی پئیے پر احباب اے گل ذہن دے اندر رکھے محرم دی شان محرم دا مقام محرم دے مہینے دی عزت پہلے تو دی پئیے. لیکن اس مہینے وچ حضرت عمر دی شہادت ہون نال اس مہینے دے اندر حضرت حسین دی شہادت ہون نال دوہاں دی شہادت نو شان تے مقام مل گیا. یہ فرق ذہن وچ رکھنا ہے. شان پہلے تو آدھی پئی ہے. لوگ کہتے جی حضرت حسین شہید تھے تے شان محرم دی بن گئی. نا یکم محرم الحرام حضرت عمر دی شہادت محرم دے مہینے دی یکم نو حضرت عمر دی شہادت ہون نال حضرت عمر دی شہادت نو مقام مل گیا ہے. تے داویں محرم نو حضرت حسین دی شہادت ہون نال حضرت حسین دی شہادت نو مقام مل گیا ہے. اے تا حوالہ سنا ہے سورۃ التوبہ دا تے 6ویں پارے دا انداز سنی ونجے میرے سامنے سورۃ المائدہ 6واں پارہ آیت نمبر 2 فرمایا یا ایھا الذین آمنوا لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام. ایماندارو خبردار خیال کرے جڑیاں اللہ دیاں یادگاراں ہی نا انہاں دی توہین تے بے ادبی نہیں کرنی. اللہ دی یادگاراں دا کی معنی جینوں دیکھ کے اللہ یاد آوے اس دی توہین تے بے ادبی نہیں کرنی. قرآن دیکھ کے قرآن پڑھ کے قرآن سن کے تے اللہ یاد آندا ہے اے اللہ دی یادگار ہے. قرآن دی بھی بے ادبی نہیں کرنی. خانہ کعبہ اللہ دی یادگار ہے. خانے کعبے دی بھی بے ادبی نہیں کرنی. صفا مروہ پہاڑیاں اللہ دیاں یادگاراں وچوں ہن انہاں دی بھی بے ادبی نہیں کرنی. مسجد اللہ دا گھر اے بھی اللہ دی یادگار ہے. مسجد دی بھی توہین کرن دی اجازت نہیں. لا تحلوا شعائر اللہ
اللہ دی یادگاراں دی بے ادبی نہیں کرنی تے فرمایا والا شہر الحرام عزت والے 4 مہینہ دی بھی بے ادبی نہیں کرنی کہرے عزت والے جی 4 مہینے سی قعدہ ذی الحجہ محرم رجب ابے دا قاتل سامنے آ گیا ان مہینہ وچ مکے والے لوگ آپ صلی اللہ علیہ وسلم دے دور تو پہلے بھی باپ دا قاتل بھی آ گیا اس نال بھی لڑائی نن کریں دے ہوندے یہ 4 مہینے ہوئے نا خون ریزیاں بند لڑائیاں بھڑائیاں بند دنگا فساد بند انہاں 4 مہینے ہون وہ مہینہ تے دنگے فساد کمال ہے عبادت ہوندی عبادت خانے وچ ہر عبادت کرنا لا جے اپنی عبادت خانے چ کرے تو رولے کیوں ہوئے نا فساد کیوں ہوئے نا حکومت انتظامیہ پریشان کیوں ہویا کمال ہے امام غار وچ جلوس بازار وچ عجیب گل ہے خرد کا نام جنوں رکھ دیا جنوں کا خرد جو چاہے آپ کا حسن کرشمہ ساز کرے امام غار جلوس بازار کمال ہے کہ بندے نو ملن ونجو جی فلانے نال جی ملاقات کرنا ہے اکھے جی او عبادت پہ کرے کہ عبادت اکھے او کوٹھری تے اندر کمرے دے اوتے بیٹھے دے بیٹھے کنا سنا دے واہ اور احباب یہ میری گفتگو دا خلاصہ کہ بھائی یاد رکھ نا محرم دی شان حضرت حسین دی وجہ تو بنی ہے یا پہلے تو آدھی پئی ہے جی پہلے تو آدھی پئی الحمدللہ یہ گل الحمدللہ میں سمجھا چکا اگو نمبر 2 اے تہائی قرآن پاک دا حوالہ اگو حقیقت آمنی کربلا دی ذرا تمہیدی کلمات سن گنو نمبر 2 حدیث پاک دا حوالہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم جس ویلے مدینہ طیبہ پہنچے مکہ شریف تو ہجرت کر گئے کیوں نہ کھان سبحان اللہ کھان واسطے تیار روے ہے جنہ دے دل وچ نبی دی محبت ہے او ذوق نال سبحان اللہ سے نا آپ مدینے شریف پہنچے عبداللہ دا چن دکھیاں دا سجن جتوں لنگدا گیا رنگ لیندا گیا تے اردو والے بھائیاں واسطے آکھاں قدم قدم پہ رحمتیں نفس نفس بے برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا اللہ مدینہ طیبہ تشریف گھن گئے آپ نے فرمایا میرے صحابہ پتہ کرو یہودی رہون والے مدینے شریف نے نامی محرم دا روزہ کیوں رکھے نے پتہ کریں نے جی اللہ دے محبوب صحابہ کرام نے تحقیق کی تھی تے آمنہ دلال نے تحقیق کروائیے شہادت حسین بیان کرن دا ایمانہ نہیں کہ میں جمعیت اشاعت توحید و سننا اپنی جماعت دا مشن بھلا دیواں احباب دھیان ایمان دے جذبے نال جواب دیون واسطے تیار رہے ہے آمنہ دلال تحقیق پہ کروے نن کیوں ڈامی محرم دا یہودی روزہ رکھے نن جیرا عالم الغیب ہوئے او تحقیق نہیں کرے دا ہوندا عالم الغیب صرف کونے
اور رب العالمین تو بغیر کوئی عالم الغیب نہیں. بڑے قرآن پاک دے حوالے خلاصہ سنا چھوڑم. صحابہ کرام پتہ کیتے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم گلے یہودی آکھ دینا یہ دامی محرم دی دیوار ہے جو رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو تے انہاں دی قوم مظلوم بنی اسرائیل نو فرعون ظالم تے اودے لشکر کولوں نجات عطا فرمائی. لشکر غرق تھی گیا فرعون دا تے فرعون آپ بھی. حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم بنی اسرائیل نو اللہ کریم نے بچایا. اساں شکرانے وچ روزہ رکھے نے داویں محرم دا جو اسی دیوار شکرانے وچ حضرت موسیٰ علیہ السلام نے روزہ رکھا ہے. قرآن دا حوالہ سنی وجہ رب العالمین فرمیندن پہلا پارا اگر رکھنا آل فرعون وانتم تنظرون. سورۃ البقرہ آیت نمبر 50 تے پہلا بارہ اللہ فرمیندے نساں فرعون دی آل نو غرق کیتا تے بنی اسرائیل تساں نظارہ دیکھ دے کھلوتے آوے منظر دیکھ دے کھلوتے آوے فرعون دی آل غرق ہوندی پئی اے. آوی فرعون غرق تے فرعون دی آل وی غرق. آل دا لفظ ہے سنی جو سننے سنی جو سننے سنی سمجھی ودن آل جڑے ویلے آوے حضرت حسین نبی دی آل حضرت حسن نبی دی آل بی بی فاطمہ نبی دی آل تے حضرت علی کوئی نال جر لائے نے کہ اے نبی دی آل ہن. بس انہوں خیال کرے فرعون دی تا اولاد ہائی کوئی نہ اولاد ہائی کو نہ. قرآن پاک دا حوالہ سورت دا نا سورت القصص. اللہ تیرے سمجھاون دا گرا سونا انداز ہے. سورت القصص میرے سامنے جیرے ویلے صدوق وچ حضرت موسیٰ علیہ السلام معصوم دریا دی موجاں دے اوتے صندوق لڑدا ہے تے اگوں فرعون بیٹھا ہوئے بیوی بھی نال کڈھا گیا صندوق نو کھولا گیا ہے. حسین و جمیل بچہ میدا کیدا میری جماعت شاتو تو ادوا سننا دا کیدا. پیغمبر بچپن وچ بھی حسین ہوندا ہے لڑکپن وچ بھی حسین ہوندا ہے. پیغمبر دی جوانی بھی حسین ہوندی ہے پیغمبر دا بڑھاپا بھی حسین ہوندا ہے. پیغمبر جیندا رہے تاں وی حسین ہے جے پیغمبر دنیا تو ٹر ونجے تاں وی حسین ہے. دلیل ہے جی میرے کول بخاری شریف کے اندر لفظ حضرت صدیق اکبر جڑے ویلے آئے نا آپ دی وفات دی خبر سن کے آپ دے متھے مبارک دے بوسا دتے تے فرماون لگے طبت حیا و میتا. رواہ البخاری. اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم تساں زندہ وے تمی پاک آوے تے میتا ہن دنیا تو رخصت ہو گئے ہو تمی تہاڈی پاکیزگی تے حسن و جمال دے اندر فرق نہیں آیا. صندوق کھولا معصوم بچہ حیران تھی گئی بی بی آسیہ. رب العالمین فرمیندے نا وہاں قرآن تیرا انداز. بی بی آکھن لگی فرعون نو مالک کائنات دا قرآن میرے سامنے ہے. اللہ اللہ کہ آکھن لگی بی بی رب العالمین نے منظر بیان فرمایا ہے. اللہ کریم آکھن لگی بی بی اسا ینفعنا او نتخذہ ولدا. اللہ اللہ فرعون اس نو قتل نہ کر اے جے حسن و جمال والا قتل کرن دے قابل نہیں. اساں نو پتر بنا گنسوں یا ہو سکتا ہے سانو کوئی فائدہ دے نفع دے ونجے. حضرت موسیٰ علیہ السلام نو پتر بنے دے پینا فرعون نے منہ بولا بیٹا بنا چھوڑا. فرعون دی اولاد کوئی نہیں تے جڑے ویلے اولاد کوئی نہیں آل کتھوں آ گئی. راما کو میرا سوال سمجھ آئے اولاد تحس کو نا تے آل کتھوں آ گئی. اللہ فرمے دے اساں فرعون دی آل نو ارو کیتا آل سدے دن پچھو ٹرن والا نو. ہن سمجھنا نا درود شریف دا مسئلہ. اللہم صلی علی محمد والا
آل محمد اللہ نبی سونے تے رحمتاں نازل فرما آپ دی آل تے بھی رحمت آل دا مان آپ دے پچھوں ٹرن والے آپ دے پچھوں ٹرن والے اللہم بارک علی محمد والا آل محمد اللہ نبی سونے تے برکتاں نازل فرما تے نبی سونے دی آل تے برکتاں نازل فرما آل دا مانا پچھو ٹرن والے تے قرآن کو ذرا پوچھی ویاں نبی سونے دے پچھو ٹرن والی پہلی جماعت ہائی کیری سورت دانا سورت توبہ اللہ کریم فرمینا لقد توب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوہ فی ساعۃ العسرہ سورۃ التوبہ 11 آیت نمبر 117 میرے سامنے اللہ رحمت دمی وسائے ہے اپنے محبوب تے صلی اللہ علیہ وسلم اللہ رحمت کی دی مہاجرین تے اللہ رحمت کی دی انصار تے احباب دی توجہ اللہ کیرے مہاجرین تے انصار فرمایا الذین اتبعوہ جڑے نبی دے پیچھوں ٹر دے رہے تو آل محمد کے مانا نبی سونے دے پیچھوں ٹرن والے تے سب تو پہلے پیچھوں ٹرن والے مہاجرین تے انصار قیامت تونی جڑا نبی دی سنت تے چلدا رہا سی نبی دی آلے سننے سمجھے دن بس حضرت حسن حسین تے حضرت علی دے بھی فرم اے نبی دی آل ہے ٹھیک ہے آل ہی نا کیونکہ اے تا پچھو ٹرنا لیا آل اے بھی ہی نا لیکن اصل آل دا مانا پیروکار اتباع کرن والے پچھو ٹرن والے کہ اصل نبی دی سنت دے پچھو ٹور پہوں تو اصل نبی دی آل مارکا سن دے پہ ہو اللہ خیر اچھا آپ نے فرمایا اے تحقیق تھا یہ حضرت موسیٰ علیہ السلام شکرانے دا روزہ رکھے نے اندامی محرم نو یہودیاں کہ جی اے گال لے اساں ہی رکھے نے روزہ رحمت عالم نے فرمایا اے میرے ساتھیوں یہودیاں دا حضرت موسیٰ کلیم نال اتنا تعلق نہیں جتنا میں آمنہ دلال حبیب دا حضرت موسیٰ علیہ السلام نال تعلق ہے جملہ آکھن لگا سبحان اللہ آکھن واسطے تیار رہے جنتی درخت لگوائنا ہے ٹھیک ہے یہودی حضرت موسیٰ علیہ السلام رسول منے دے پہن تے روزہ رکھے نا لیکن او کلیمے میں آمنہ دلال حبیبہ کلیمے میں حبیب او کلیم اللہ میں حبیب اللہ فرق کی میں پتہ لگ سی تھے جو لینے گئے خود کلیم خدا فرق یہ ہے کلیم اور محبوب میں وہ کلام ان کا لینے گئے طور پر ان کے گھر خود خدا کا کلام آ گیا امام الانبیاء دی شان سننی بھی اشاعت التوحید والا کول سونا آپ نے فرمایا میں بھی اگلے سال روزہ رکھساں لیکن یا ناویں دا نار رلاونا ہے یا 11ویں دا نار رلاونا ہے میں بھراما کو مسئلہ ہی دسنا ہے لیکن دل دماغ حاضر ہے روزہ جو رکھنا ہے 10ویں دا کھنا یا نال 9ویں دا یا نال 11ویں دا اب آپ دی توجہ توحیدیو خیال کرے جیرے ویلے مسئلے تے عمل دا ٹائم آدھے قدم لڑکھناون لگوے نے توحیدیاں دے چمن میں تلخ نوائی اپنے بھرا بیٹھے ہو بھراواں نال ہی بندہ کوڑیاں گلاں کریندا ہے وہ غیراں نال ہی بندہ کر سکدے پرایاں نال چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کرتا ہے کارے تریا کی آمنہ دلال فرمایا یا 9ویں دا روزہ نال یا 11ویں دا روزہ نال تو روزے اساں رکھنے نا عبادت مسلمان نو اے جہی کرنی چاہیے جو غیر مسلمان دی عبادت نال مشابت نہ بنے
اساں محرم وچ دیگاں چاڑی پین سنیاں کہ میں ہی چار چھوڑاں یہ مشابہت نہیں محرم وچ ختم پڑھی ون لگ گئے سنیاں کہ میں ہی پڑھے نا اساں جاندے پیسے آدھی کوڑے ہنے تقریر کیتی ہے میں 10 بجے قرآن سر تے رکھے ہو جی سپارے دے او ٹولیاں چھٹیاں ہیں میں جنا پہلے پنجاب پڑھن واسطے آیا ہم نا 99 تے اون دور وچ میں تقریر کیتی دلے والا تے تقریر 10ویں دی رات ہی سویرے 10ویں دا نہیں آئی اساں میاں لی آون لگے تے زنانیاں تے مرد لوٹے چا کے ودے ہوئے قبرستان وچ میں بڑا حیران تھی جو ساڑھے صوبہ سراتی تے کھاتا ہے نہیں میں چلو ایک دو نو تئیں دیکھ کے سمجھا اساں جو آپ اپنی گڈی تے آندے پیسے کوئی ہو سی کوئی مطلب ہے ضرورت وہ تاں پتہ لگا جو ہر کہتے ہاتھی دو لوٹے میں سمجھیا بول پوچھا بھائی یار ایک کے نظارہ ہے بھائی زنانیاں بھی تے مردی تے ایک کے چھٹے ویندے قبرستان لو اکے بادشاہ قبراں تے گھٹنا ہے واہ احباب توجہ اسلام کتنی احتیاط کیتی ہے یہودی جڑا روزہ رکھے نیان کہندی رضا واسطے یار خیال کرے میں قیمتی الفاظ انہیں میں نے شاید اگلے محرم تک زندگی وفا نہ کرے ذہن حاضر رکھے یہودیاں دی عبادت روزے والی ہوندی ہے اللہ دی رضا واسطے پر آمنہ دلال سمجھا گئے مسلمان تو عبادت اللہ دی رضا واسطے کرنا چاہے لیکن اس انداز نال نہ کریں کہ غیر مسلمان نال تیری مشابہت بن ونجے یہ رضا تو انہاں دی بھی اللہ دی ہے رضا میری بھی اللہ دی ہے اکھے رضا بکھری چیز ہے لیکن مشابہت نہیں کرنی اسلام چاہتا ہے مسلمان ایویں بچ کے چلنے غیر مسلمان ہی انداز بھی مسلمان ہی نہیں ہونا چاہیے استاد یہ گزارا کرو جمعرات پکا کے نوانا یہ مشابہت نہیں ہے نال ختم جا پڑوے حافظاں کو جا بلایا دیرے جا مروے بہ گئے ہم جی ایک سپارہ پڑھ کے روچار چھوڑے دے پنجواں کھادا پیتا دینش کی تھی بس یہ مشابہت نہیں خلاصہ احباب سنا چھوڑا اے جائیں کوئی عبادت نہیں کرنی اللہ دی رضا واسطے بھی جیری عبادت دے اندر غیر مسلمان آل مشابہت آ رہی ہے ہون آئے محرم سنی بھی مجھے جی غم والا مہینہ جی حکومت ہی وڈی مجھیے کہ سینما بند اللہ کرے ہمیشہ بند تھی میں نا لیکن داڑھی ہار گاؤنے بند کیونکہ وہ محرم نہیں حکومت ہی مجھیے اللہ کرے ہمیشہ بند تھی میں نا سن دے بیٹھے ہو ازو تک وہ نہیں بیٹھا تھا ہی میں کو نظر آیا ہے آپ سی بات کی نہیں سارے ڈھولا دے پیچھے شروع تھی گئے میں تو اللہ کرے تھی میں نہ بند پر ڈہاری مارا اتنا بند اچھا حکومت ہی مجھے سنی بھی مجھے کیوں جی محرم جو ہویا بادشاہ اتنا تا عبادت اے جی مننے جائیں دی مشابہت آوے غیر مسلمان آل تے جیرے غم کھلوتے مرے نن تے سنی بھی غم نہیں کھلوتے اے مشابہت کیا دے نال کیتی کھلا ہے اے سوچنا ہے نا ہاں ان کے سمجھایا محباب کہ دامی محرم دی شان محرم دے مہینے دا مقام آج تو شروع نہیں حضرت حسین دی شہادت تو شروع نہیں بلکہ اس رہار تو جرن دا اللہ نے آسمانہ دے زمینہ نو بنایا ہا سورت توبہ دا حوالہ تے حضرت موسیٰ علیہ السلام نو اسی رہار اللہ کریم نے ظالم فرعون تو نجات عطا فرمائی ہن بھرا تساں سارے کے مسئلہ پکا کے ویسو کہ محرم دی شان تے دامی دی شان حضرت حسین دی شہادت دی وجہ تو ہے یا پہلے تو دی پئیے الحمدللہ یہ مسئلہ تو سمجھ آ گیا اگلا مسئلہ کہ غم میں سینہ کو بھی زنجیر زنی انہی میں بس جھلکی رکھیے شادی تو جو گزرے ہیں نا پٹ کا سمجھا لگ دی ہاتھ رٹھا ہے اتوارے شادی ہے ہائے ہائے سنیو تقدیر کھل دی کھڑو دیئے امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ بندے آقا شاہ جی
کہ جی محبت تو اپنے سینے کٹے شاہ جی تساں گلا کیوں کریں دے محبت ہے؟ شاہ سے فرمایا محبت دا پتہ تاں لگیا مکے ساڈے ہوویں نا سینے انہاں دے ہوویں نا تقدیر ہستی کھڑی ہے تقدیر واہ اللہ تقدیر ہستی کھلوتی ہے بغض جس سینے میں ہو صدیق اور فاروق کا بغض جس سینے میں ہو صدیق اور فاروق کا ہے یہی بہتر کہ وہ سینہ سدا پٹتا رہے رومن پٹن کیوں ہے مولانا بادشاہ کمال حضرت حسین شہید نہیں ہوئے اچھا سنے قرآن باغ دا حوالہ میرا عقیدہ اللہ کریم دے قرآن والا آمنہ دلال دے فرمان والا کہ عقیدہ ہے کہ شہادت دی موت مبارک موت دے تو کینے خیال ہے بھراواں دا میں تو اپنے ایمان دس چھوڑے شہادت دی موت بری یا چنگی چنگی موت ہے جو اللہ نے قرآن باغ فرمایا ہے یہ حوالہ سنا ہے بد واقعہ کربلا عرض کراں دوجا پارا سورۃ البقرہ اللہ فرمائیں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون آیت نمبر 154 سورۃ البقرہ دوسرا پارا خبردار جڑے اللہ دے رستے تے گردنا کٹوا گئے اپنی زبان نال تساں انہاں نوں مردہ نہیں آکھنا اے تا سورۃ البقرہ دا انداز تے سورۃ آل عمران چوتھا پارا فرمایا ولا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون اے میرے سامنے آیت نمبر 169 سورۃ آل عمران چوتھا پارا سورۃ بقرہ فرمایا ہے زبان نال شہیداں نوں مردہ نہیں آکھنا سورۃ آل عمران وچ فرمایا ہے تواڈے دل دے اندر خیال بھی نہ آوے جو شہید مردہ ہن بس شہادت دی موت چنگی یا بری اللہ دے مویا ہی نہیں آکھنا خیال ہی نہیں کرنا تے آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا سبحان میرا عقیدہ میری جماعت شاعت توحید و سنت دا عقیدہ ساری امت دے آون والے انعام کٹھے کرو پر جیرے انعام اللہ آمنہ دلال تے کیتے ہن انہاں انعاماں دی شان دا مقابلہ نہیں ہو سکدا لیکن آپ فرمائیں عرض کریں میرا اللہ لوددت انی اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا اللہ میں آمنہ دلال دا دل چاہتا ہے تیرے رستے دے اندر شہید کیتا ونجا ود جیدہ کیتا ونجا و شہید کیتا ونجا اللہ تو جیدہ کرے دا نہ تھکے تے میں آمنہ دلال شہید تھیندہ نہیں تھکنا اللہ واسطے خدا دے گھر فیصلہ کرے بھائیو کہ شہادت دی موت چنگی موت نہ ہوندی تا آمنہ دلال کیوں تمنا کرے نا شہادت دی موت چنگی موت آیت مبارکہ نازل ہوئی صحابہ حاضر ہوئے اللہ دے حبیب اللہ فرمیندے شہید زندہ سانو سمجھ نہیں آئی اصحاب کفن نتا جنازہ پڑا دفن کیتے بچے انہاں دے یتیم تھی گئے بیویاں عدت تو بعد دوجی جا دے نکاح کر گئیاں وراثتاں تقسیم تھی گئیاں اللہ فرمیندے جیندے سانو سمجھ نہیں آئی آپ نے فرمایا ارواحہم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھواں چ رکھیں دے وہ انہاں دیاں سواریاں بنویں نا اللہ جنت چھوڑ دے دے کھاندے پینے نا نعمت حاصل کریں لہا کنادیل معلقۃ بالعرش اللہ دے عرش تلے آلنے بنے ہوئے نا انہیں آرام کریں نا اللہ نے فرمایا حل تشتہون شیئا شہیدہ دیاں روحو کہ شہدی تمنا ہے تا بیان کرو قالوا لا حاجت لنا اللہ جنو جنت مل ونجے ہور کے چاہیے ہے اللہ ود پوچھے فلما علموا انہم لا یتر
یشرکون پاک ہو گیا اللہ پوچھ کے راسی آکھن لگے اللہ انت رد ارواحنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى اللہ ساریاں روحانوں دنیا دے جسم جو واپس بھیج تاکہ دوبارہ جیدے ہو کے شہید تھی ونیوں اللہ نے فرمایا اے میرا قانون کوئی نہیں جیری روح ایک باری دنیا دے وجود چو نکل آئی قیامت تو پہلے اس وجود جا سکتی نہیں تے جمعرات کو روح کی والا نہیں ڈٹی نے کا کوئی ایمان نال خدا دے گھر فیصلہ تے کر چھوڑو جے شہادت دی موت بری موت ہوندی شہید روجی وار تمنا کرے نا شہادت دی موت چنگی موت ہے اللہ فرما دے عند ربہم یرزقون رب دے ہاں انہاں نوں روزیاں ہی ملدیاں پیاں شہیداں نوں تے نال فرمایا فرحین شہید خوش ہوندے قرآن سچا ایمان نال ذرا قرآن دی تائید تک کر چھوڑو جذبے نال شہید جنت وچ مونجھے ہوندے یا خوش کہیں دے گھر پوتر پیدا تھی وے لوندیاں دا میں کوئی پتہ لگے سارے گوانی دا پتر جو میں پٹن لگ بجا اگلے ہفتے تو دشمن ہے او بھائی ساڈے گھر خوشی ہے پٹیں دے نوکری لگ ونجے دوجا سن کے پٹے یہ سجانے کے دشمن ہے شہید جنتی جو خوش حضرت حسین بھی شہید تا حضرت حسین دی روح بھی جنتی خوش تے جرا پچھو پٹیندا کھڑے اے سجن نہیں دشمن سجن کیا کہتے ہیں نا سجنا دن جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو دہتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جو جمع بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے اپنے بچوں کو دے دی سخاوت وہ حسین جس نے ہنس کے پی لیا جام شہادت وہ حسین واہ حسین سنیو ایسا کیا کھڑے وہ چپ ڈھلے ہو گیا کیا کھڑے میں ایک فکرہ آکھن لگا تسا بھراواں واہ حسین تے واہ حسین نال جواب دیونا ہے تاکہ پتہ لگے حسین دے سجن اساں ہیں حسین دے عاشق اساں ہیں حسین دے سچے منن والے اساں ہیں واہ حسین نال تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین واہ حسین اب شہادت جو مل گئی تو خوشی نا جنت مل گئی جنو جنت مل ونجے شہادت مل ونجے اور کیا چاہیے واہ حسین اب تک گلفشاں ہے تیری ہمت کا باغ آندھیوں میں جل رہا ہے اب تلک تیرا چراغ ہوں اے مسئلہ ہی میری اطمینان واسطے ذرا میں کو دسا چھوڑو شہادت دی موت چنگی یا بری حضرت حسین نو موت چنگی ملی یا چنگی موت مل گئی اسا خوش ہیں واہ حسین تیری قسمت ہے جرا پٹیندا کھڑا ہے دشمن ہے سجن نہیں بادشاہ و کمال ہے مولانا صاحب وہ جو ہنجو وہیں دے کھڑے تھے خون بیٹیں دے کھڑو کہ رونا دلیل نہیں عاشق کو منا مفسرین کرام نے پوائنٹ لکھا ہے سورت دانا سورت یوسف اشارہ کرن لگا مفسرین کرام دا حوالہ اللہ فرما دے جاؤ اباہم عشاء یبکون آیت نمبر 16 سورۃ یوسف 12 حضرت یوسف علیہ السلام دے بھراوی حضرت یوسف نال ظلم کرن تو بعد روندے پیٹے دے ہوئے ابے دے کول آ گئے یبکون روندے دے چیکاں دے باکاں مرے دے ہوئے ہائے یوسف ہائے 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 ظالم کریں دے انہیں مظلوم نہیں ہائے ہائے ظالم روندے بھی دے آگے قصہ نہیں خلاصہ سناون لگا بھراواں نوں
لوگ جو تواڈے سامنے سوال کریں یہ روندے جو کھڑے یار عاشق تا ہوئے نا رونا کوئی دلیل نہیں عاشق ہون دی روندے بیٹے دے آ گئے کالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين ابا جان اسا آپس کوڑی کھیلن لگے دوڑ لون لگے تے سامان محفوظ جا دے اتے رکھی نہ ہوندا ہے حضرت یوسف نو وی نال تے بلایا سی محفوظ جا سامان علی دے اتے ساڈی اگ چکی حضرت یوسف نو بھگاڑ کھا گیا بھگاڑ کھا رومن پتے نہیں سہی یا بکون ابا سا کو پتہ ہے اسا سچے بھی ہوا پاتے من نہیں کون خیال کرو خیال سچے ہوا بھی صحیح تے تین مننی کوئی نہیں جو اندر ہے نہ کوئی ہے یہ نہیں آدھے سچے ہیں سچے ہوا بھی صحیح تے تین مننی کوئی نہیں وَلَوْ كُنَّا صَادِقِينَ ابا نا تو آپ ادوار نہیں پی آدھا کمال ہے بھئی اکھے جاؤں عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ ایک قمیض نے کھبا جان بھگاڑ کھادے دے قمیض چھوڑ گیا ہے اے لو لگی ہوئی قمیض نشانی دے طور دے گھننا ہے حضرت یعقوب علیہ السلام لٹھا آہا اے تا علم بھی نال چاہیے ودن نہیں سمجھے ہائے ہوئے او توحیدیو نہیں بے سمجھے علم بھی نال آئے بھی خفتہ دے ٹیم عشاء شام غریباں پہلی شام غریباں شام غریبہ مناونا ظالمہ دی سنت ہے شام غریبہ مناونا ظلم نہ نے کیتا حضرت یوسف نال کنڈیاں تے ٹرایا جتی لہا کے کنڈیاں تے ٹرایا چولا لہایا دھکے دتے مکہ ماریاں چاٹا ماریاں خوہ دے جانے دے اندر رکھن دا پروگرام بنایا شام غریبہ مناونا ظالمہ دی سننی جو سننی پر عاشق کوئی نواز اے علم دیکھ توجہ ہے علم دیکھ قمیض چاہی ودن علم بڑھا کے واہ جی واہ قمیض عربی کلام وچ اس چولے نو سدے دیوں جن جرا پاڑا ہویا نہ ہوئے بالکل ثبوتا ہوئے ابا جان اے ثبوتا چولا دیکھ ثبوتا چولا دروغ و راہب دا نباشد کوڑیاں دا چیتا نہیں ہوتا ہی کوڑ اکھے انہوں پھباون واسطے 100 مارنے پوندن اصل نکلا ابا جان قمیض دیکھ اچھا واہ سبحان اللہ وڈا کوئی سیانا بھگا رہی ہے بھی بڑا شریف شرافت دی حد مکی بئی آئی کہ ابا او کی میں کہ مطلب کہ بڑا شریف ہوئی چولا آرام نال لہا کے پیار نال تے منہ تے مل کے خون لا کے تو کو جدیتا دکے ابے نو مجنی ویتے آپ کھا گیا تو چولا تو پڑھنا بھول گیا پڑھنا جو بھول گئے جملہ سنے خلاصہ ظالم ہمیشہ ماتم کرے نیونن تے مظلوم کے کرے نن فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون مفسرین کرام دا جملہ سنا ہے اسے مقام تے لکھا ہے مفسرین کرام رحمہ اللہ نے کہ حضرت یوسف علیہ السلام دے بھراواں دے رومن تو بعد کہہ دے رومن تے ادوار نہیں کرنا چاہیے یہ مطلب ہر رومن والا سچا نہیں ہوندا ہائے حسین ہائے عاشق ہر سال یہ موقع تے گل سنے نہ ہونا بد بھائیاں دی یاد دہانی ہے امیر شریعت سید اللہ شاہ سے بخاری رحمہ اللہ
بندہ کھلو گیا شاہ جی حضرت حسین دے قاتل کون؟ میں فرمایا ایک منٹ دی گل ہے شاہ جی، ایک منٹ دی گل ہے، کمال ہے، 1400 سال تو رولا دا بھی ہے۔ سین آخ دن جو قاتل شین، شین آخ دن جو قاتل سین، نہیں سمجھے؟ آکل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی، بے عقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی۔ سین دا دعوے جو قاتل شین، شین دا دعوے جو قاتل سین۔ شاہ جی فرمائے ایک منٹ دی گل اللہ راضی ہوئی، ایک رولے والا مسئلہ ہے۔ شاہ جی ہو کیویں؟ امیر شریعت نے زلفوں نو جھٹکا دیتا ہے، فرماون لگے فیصلہ پوچھنے آ امیر شریعت دا فیصلہ سن۔ حضرت حسین نے قاتل ہوئیں جنہ دے گھر وچوں قتل دا سامان نکل آوے۔ کا حضرت کے مطلب اکھے دیگ چھری کہہ دے کولے، سین کول کے شین کول، سنگلی کہہ دے کول، ڈھلے تھی گیا اللہ راضی ہوئے، گھبراؤنا نہیں، خنجر کہہ دے کول، سین کول یا شین کول، سنگلی کہہ دے کول، برچھی کہہ دے کول، نیزہ کہہ دے کول، جہندے کول قتل دا سامان قاتل او قتل کرن یبکون، ظالمہ دا کم میں ماتم کرنا، مظلومہ دا کم میں صبر کرنا۔ قال بل سبلت لکم انفسکم امرا، چولا پالنا جو بھول گیا نا، حضرت یعقوب علیہ السلام فرمایا تھوڑا اپنا کوئی منصوب ہے، بگاڑ میرے محبوب پتر حضرت یوسف نو نہیں کھادا تے ہن وی رون پٹن والا دا اپنا منصوب ہے۔ تکڑے بیٹھے ہو تو حوالہ سناواں، لیکن اپنی کتاباں دا حوالہ نہیں، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی۔ اور کتاب ہے زبان میری ہے بات، سین دی نا شین دی، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی۔ نمبر حکمت دا دعویٰ، چلو قرآن دا حوالہ پہلے سناواں چاہ خلاصے دے طور تے، رب العالمین دا قرآن، اللہ کریم فرمینے ابلیس آکھن لگا حضرت آدم علیہ السلام نو، سورت دا نام سورت الاعراف، سورت الاعراف، مالک کائنات دا قرآن۔ ابلیس آکھن لگا حضرت آدم علیہ السلام کو، اللہ کریم نے منظر بیان فرمایا ہے، اللہ کے آکھن لگے آدم علیہ السلام نو، رب العالمین فرمینا اللہ اللہ، آکھن لگا شیطان، قال ما نہاکما ربکما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين۔ سورۃ الاعراف 8واں 12 آیت نمبر 20۔ اللہ کریم فرمائے اے میرے آدم اما حوا تو سائیں درخت دے نیڑے نہیں ونجنا، کیڑا درخت ہے اللہ بہتر جانا۔ لوگ تو پکے دن کنا کئی کمال ہے، ابا نہ کھاوے پوتر کھاندے رہے، اللہ جان دے کیڑا درخت ہے، اللہ جو نہیں دسا باسا چپ ہے۔ جے تساں درخت دے نیڑے چلے گئے، الا ان تکونا ملکین، جے تساں چک گھدا دوہیں تساں فرشتے بن ویسو۔ نمبر 2 او تکونا من الخالدین، تے ہمیشہ ہمیشہ جی دے راسو موت تورے نیڑے بھی نہیں آونی، فرشتے بن ویسو۔ ٹھیک، فرشتے تو کھاون پیون تو پاک ہونے نا، باقی جڑی انسانی ضروریات اس تو پاک ہونے نا، کیونکہ فرشتے بن گئے تو اے ضرورتاں تو ہونیاں کو نہیں،
جیرا ٹائم اے بچ گیا اللہ نے یاد کی رکھا ہے ہمیشہ ہمیشہ جو جیندے راسو اللہ دی عبادت زیادہ تھی سی بس اگو سنا ہے قاسمہما انی لکما لمن الناصحین زوردار قسم چایا ابلیس نے آکھن لگا نوحانو کہ میں تہاڈا خیر خواہ اللہ دی قسم پہلی جھوٹی قسم ہاں تو سن خفا تھی ویسو مسئلہ تو قرآن دا ہی میں نے سنا آئی قاسمہما مسئلہ تو میں کرنا ہے قاسمہما کوڑیاں قسماں چاہیاں میں تو دا خیر ہاں کوڑی قسم چاہنا ابلیس دی سننا تے مسئلہ میرا کہ قرآن دا قاسمہما قرآن دے لفظ میں تو دا خیر ہاں تے ہن ایمان نال میں قصہ نہ سنا سکدا تساں بھرا سن دے رہندے ہو علماء کرام تو میں ہی عرض کریندا رہنا اے ابلیس جو آکھا حضرت آدم تے محوا نو میں تہاڈا خیر خواہ وہ خیر خواہ ہے یا دشمن ہے نہ کیتا خیر خواہ ہو اور حوالہ سنے 12 بعد حوالے کتاباں دے سناونن اشارہ سنے سورت یوسف اور رب العالمین فرمینن قالوا یا ابانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون اتھل من الناصحین اتھل ناصحون آیت نمبر 11 سورت یوسف دے 12 جیرے ویلے حضرت یوسف دے بھرا منصوبہ بنا کے آئے نا حضرت یوسف علیہ السلام نو کھو دے جالے دے اندر رسان رکھنا ہے ابے نو آکھن لگے ابا جان سانو پتہ نہیں گل سمجھ نہیں آندی کہ ہو گیا تینوں ساڈے تے تو اعتماد نہیں کریندا ساڈے تے بھروسہ نہیں کریندا پترو کیویں آکھے الا یوسف حضرت یوسف دے معاملے وچ انا لہو لناصحون اساں تا حضرت یوسف دے خیر خواہ خیر خواہ واہ جی آگے خیر خواہ منصوبہ کے بنائی کھلوتے تھے اتنے زبان سے کہ جو اساں ابلیس نے آکھے اساں خیر خواہیں تے حضرت یوسف دے بھراواں نے بھی ابے نو آکھے اساں حضرت یوسف دے خیر خواہیں تے کوفیاں حضرت حسین نو آکھے اساں تواڈے خیر خواہیں آگے جی کوفی لا یوفی کوفی وفادار نہیں ہن سنے حوالہ لیکن انہی کے مطلب کی حوالہ سیندہ کے شیندہ انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی حوالے میں پورے کرنے میں تکڑے بیٹھے ہو نا او ٹیم راندھے جی راندھے او بڑا ٹیم راندھے حوالے سنے ہوں پہلا میرا دعویٰ بھائیوں دوستوں بزرگوں محترم سامعین پہلا میرا دعویٰ کہ حضرت حسین دے قاتل کوفی ہن میرا دعویٰ حضرت حسین دے قاتل چھپ کر گئے اللہ راضی ہونے کون ہلا جواب ہے تو میں سمجھے سان ڈر رہے بات نا کوفی قاتل کوفی دلیل تو ساکھنے مولانا کوئی دلیل کتاب تنا جلاء العیون زبان میری ہے بات ان کی جلاء العیون لکھنا لا ملا باقر مجلسی صفحہ 326 حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے حضرت حسین دے بیٹے دا نام حضرت زین العابدین تے زین العابدین دے بیٹے دا نام حضرت محمد باقر فرمیندے حضرت حسین دے پوترے کہ حضرت حسین دے قاتل کوفی ہن پوترے دا بیان قاتل کوفی جلاء العیون صفحہ 326 ایک دلیل
نمبر 2 حضرت حسین دی ہمشیرہ بی بی ام کلثوم دا بیان، ہمشیرہ دا بیان، پہلے پوترے دا حوالہ، نمبر 2 ہمشیرہ دا حوالہ۔ کوفے دیاں عورتاں نے، قافلہ جے ویلے پہنچ گیا نا اس واقعے تو بعد، کوفے دیاں عورتاں نے اہل بیت دے بچیاں نو صدقے دیاں کھجوراں دیونیاں شروع کر دتیاں۔ ام کلثوم آکھن لگی اے کوفہ والیو ساڈے تے صدقہ حرام ہے، اے کوفہ دی عورتوں تواڈے مرداں نے ساڈے مرداں نو قتل کیتا ہے، اساں اہل بیت نو قیدی بنایا ہے، وقت روندیاں کیوں؟ حضرت حسین دی ہمشیرہ دا بیان، قاتل کوفی، کتاب دا نام جلاء العیون، صفحہ 507۔ پوترے دا بیان ایک، ہمشیرہ دا بیان دو جی ہمشیرہ دا بیان بی بی زینب دا بیان آیا انہیں تیجی دلیل۔ جیرے ویلے کربلا وچوں قیدی کوفے پہنچے تو کوفے دے مرد تے عورتاں رومن لگ گئیاں۔ بی بی زینب آکھا اے کوفہ والو، اے غدارو، اے کوفہ والو، اے غدارو، تسا ساڈے سامنے روندے بیٹے دے ہو اور خود تم نے ہمیں قتل کیا۔ بی بی زینب دا بیان، قاتل کتاب دا نام جلاء العیون، صفحہ 503۔ چلو حضرت حسین دے بیٹے دا بیان، حضرت زین العابدین انہاں دا بیان، چوتھا حوالہ، بیماری کے عالم میں، یہ بیمار ہیں انہوں نے بیمار کربلا سے دے دیں، بیماری کے عالم میں عورتوں کے ساتھ کربلا سے آ رہے تھے تو اہل کوفہ کی عورتیں گریبان چاہ کر کے بین کرنے لگ گئی، وین کرنے لگ گئی، مرد بھی رو رہے تھے تو زین العابدین نے فرمایا ہمیں قتل پھر کس نے کیا ہے؟ روندے ہو قتل کیا کیتے سانو؟ کتاب دا نام احتجاج تبرسی، صفحہ 158۔ زبان میری ہے بات ان کی، قاتل کوفی، حضرت زین العابدین دا اور حوالہ احتجاج تبرسی، صفحہ 159۔ پنجواں حوالہ، کوفیاں نو آکھن لگے کوفیوں تم نے میرے والد کو خطوط لکھے حضرت حسین کو اور انہیں دھوکہ دیا۔ اور حوالہ نمبر 6 ناسخ التواریخ، صفحہ 335۔ کوفیوں نے بلایا، انہوں نے پانی بند کیا، ابن زیاد کے حوالے کیا۔ دھوکہ دے والا لے، میری تسلی تو کرا چھوڑو سارے پھر اللہ واسطے، حضرت حسین نو سدنا لے تے دھوکہ دے والا لے، شہید کرنا لے، ٹھیک ایک انداز عرض میں کر چھوڑے ہے تے دوجا انداز سنے احباب، دل دماغ حاضر رکھے، توجہ توجہ، دل دماغ حاضر رکھے۔ پہلا دعویٰ قاتل کوفی، دھوکہ دیون والے کوفی، شہید کرنے والے کوفی۔ اچھا ہن پتہ لگے کوفے والے شین یا کوفے والے سین ہن، اے بھی حوصلہ تک رہے حوالہ تاون دیوے ہے، بات پتہ لگ سی کوفے والے کون ہن جنہاں سڑا کے دھوکہ کر کے شہید کیتا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا بیان، کتاب دا نام خلاصۃ المصائب دے صفحہ 49۔ زبان میری ہے بات ان کی، اپنے چچا زاد مسلم ابن عقیل دی شہادت دی خبر سن کے حضرت حسین نے فرمایا قد خذلنا شیعتنا، ساڈے نال ساڈے شیعہ دھوکھا کیتے، قد خذلنا شیعتنا، ساڈے نال ساڈے شین دھوکھا کیتا ہے۔ اے بیان حضرت حسین دا رضی اللہ تعالیٰ عنہ تے دوجی کتاب دا حوالہ مجالس المؤمنین صفحہ 5۔ قاضی نور اللہ شوستری شیعہ دا بہو وڈا مجتہد، اون دا بیان، کتاب دا نام مجالس المؤمنین۔ او فارسی دی عبارت سنے، قاضی نور اللہ نے لکھا ہے قتل کرنا کوفی تے کوفی کون ہے نا اکے تشیع اہل کوفہ حاجت نیس بئی قامت دلیل، کوفے والے
شیعہ ہن انہاں دے شیعہ ہون دی کہیں قسم دی دلیل دی لوڑ ہی کوئی نہیں. پاکے قاضی نور اللہ دا بیان شوستری دا کہ کوفے والے تشیع شیعہ ہن. اجازت دیو تو نبی سونے دی گل سناواں لیکن زبان میری ہے بات ان کی. کتاب دا نام کافی تے کافی دے بارے انہاں دی مشہور ہے ھذا کافی لشیعتنا سارے شیعہ واسطے یہ کچھ کافی ہے. یہ ہکا کتاب ہی کافی ہے. بخاری شریف دے مقابلے جو کافی نو سمجھے دین. کافی دا حوالہ خیال کرے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے علی نا آپ نے اپنے داماد حضرت علی نو فرمایا. حوالہ شین دی کتاب دا. آمنہ بلال نے حضرت علی نو فرمایا ہم شیعتوں کا علیوں تیرے شیعہ ہی نا سلم ولدک منہم یقتلوم اپنے پدر حسین نو نہ تو بچاویں متا شیعہ تیرے پدر حسین نو قتل کر چھوڑے. زبان میری ہے بات ان کی. اللہ واسطے میرے اطمینان بھرا کرو چا میں اگلا موضوع شروع کرنے لگا. سداون والے ہلے تھی گیا وہ سداون والے دھوکھا دیون والے شہید کرنے والے کوفی سین ہن کہ شین ہن. اگلی گل اے تینوں گلاں سمجھا چھوڑیاں تے حضرت حسین دیاں شرطاں سنے کربلا دے میدان وچ. جیڑے ویلے ابن زیاد آئے لشکر گھن کے حضرت حسین نے 3 شرطاں پیش کی دیاں. پہلی شرط کتاب دا نام کتاب الارشاد تے صفحہ نمبر 210 نمبر 2 تلخیص الشافی صفحہ 471 تیجی کتاب بہار الانوار جلد 10 صفحہ 446. پہلی زبان میری ہے بات ان کی. انہاں دی کتاب دا حوالہ. پہلی شرط مینوں مدینہ شریف واپس ونجن دیو کربلا دے میدان وچوں. تے دوجی شرط مینوں سرحداں تے ونجن دیو تاکہ میں کے ملدا دے دشمن نال جہاد کراں. تیجی شرط اجازت دیو تے سناواں چاہ دل تے ہاتھ رکھنا پوسی لیکن میری گل نہیں نہ بس میرے تے کیوں خفتی دیو. زبان میری ہے بات ان کی. تیجی شرط حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی مینوں دمشق ونجن دیو یزید دے کول. آزا یدی فی ید یزید فیحکم ما یرید. پہلی شرط مدینے شریف ونجن دیو. دوجی شرط مینوں سرحداں دے ونجن دیو. تے تیجی شرط میرا رستہ نہ روکو یزید کول مینوں ونجن دیو. میں یزید دے ہاتھ دے اوتے اپنا ہاتھ رکھے نا. آزا یدی فی ید یزید فیحکم ما یرید. جو مرضی آوے وا تو فیصلہ کرے سی میں یزید دے ہاتھ رکھنا ہے. حوالہ شین دا حضرت حسین تا ہاتھ رکھن واسطے تیار ہیں یزید دے ہاتھ تے اے گالی کھڑا کر دے. حوالہ بھی گناہ دا چپ کر گئے ہو. سنیو انہاں دی کتاب دا حوالہ ہے آپ تو کوئی گل نہیں کی. ایک اور گل دساں چاہ میں جو آونا ہوئے میاں علی ڈیرہ اسماعیل خان چوں تے سرگودے موڑ والے پاسے مڑ پاواں میاں علی پہنچ سکدا؟ ہاں پہنچ سکدا. مولانا یہ تمام بچنا رستہ ویندا پہ سرگودے مہینہ تو میاں علی آئی. احباب جیرے ویلے حضرت حسین نو پتہ چلا ہے مسلم ابن عقیل میرا پتریر شہید کر چھوڑے کوفیوں نے غداری کی ہے. حضرت حسین کوفے آندے رستہ تبدیل کر چھوڑا تے کربلا اس رستے جڑے رستے دے اوتے یزید راندا ہے دمشق دے اندر. میرے الفاظ انتہائی قابل غور تے قابل توجہ. حضرت حسین رستہ بدل چکے ہن. اے یزید والے پاسے ویندے پے ہن دمشق والے پاسے. کربلا دا میدان کوفے والے رستے چ نہیں کربلا دا میدان دمشق والے رستے چ. سمجھدے پے ہو انہاں دا تے ارادہ ہے میں یزید کول ونجاں. آسو یدی فی ید یزید فیحکم ما یرید. جو مرضی ہوے فیصلہ کرے سی یزید دے ہاتھ میں ہاتھ رکھے نا. کوفیاں آکھا جی حضرت حسین یزید کول پہنچ گئے سارے پول کھل ونجنے سارے راز کھل ونجنے. جڑے 12,000 خط لکھیا تے وا ساری خیر کونی ایتھے ہی حضرت حسین نو مکو تے ونجانی نہیں. سمجھدے پے ہو؟ ہاں
ابن زیاد آکھن لگا جرا لشکر دا سپہ سلا رہی نہیں یزید تو بعد ہی وجہ ہوتا جو ہو سی ہوگی میرے ہاتھ سے بیعت کرو. اب آپ توجہ ہے میرے ہاتھ دے ہوتے بیعت کرو. ابن زیاد کو ایک مشورہ شمر دیتا آئی. شمر آکھن لگا ابن زیاد شرط رکھ کہ میرے ہاتھ پہلے بیعت کرو. یزید جانے تے تساں جانو بعد دا معاملہ ہے تاں سا تانوں یزید تو ونجن دیونا ہے. حضرت حسین فرمایا اے نہیں ہو سکدا مینوں یزید تو ونجن دیو اسا آپس دی گل بات مکا گھننی ہے. حوالہ کتاب دا تبری جلد 6 صفحہ 220. حضرت حسین فرمایا واللہ لا یکون ھذا ابدا. ابن زیاد میں تیرے ہاتھ دے اوتے بیعت کراں سوال ہی پیدا نہیں ہوندا. ترے شرطاں جو ایک شرط میری من گنو انہاں نہیں مننا کوفیاں شہید کیتے تاکہ سارے راز اول نہ تھی ونجن. یہ گل تا ذہن نشین ہو گئی نا. مدینے ونجن دیو ایک سردا تے ونجن دیو دو تے مینوں یزید دو ونجن دیو میں یزید دے ہاتھ دے اوتے اپنا ہاتھ رکھے تھا. ہن آیا نے حوالہ ہور اوئے ہوئے جی کہ کربلا وچ پانی کوئی نہیں سارے پیاسے فوت ہو گئے پیاسے شہید تھی گئے. انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی انہی کی محفل سنوارتا ہوں. چراغ میرا ہے رات ان کی. کتاب کا نام ناسخ التواریخ جلد 6 صفحہ 235. حضرت حسین نے کدال اٹھائی اور عورتوں کے خیموں سے باہر کی طرف 19 قدم قبلے کی جانب چل کر گئے. زمین کو تھوڑا سا کھودا کئی نال زمین نو کھٹے اچانک صاف پانی کا چشمہ نکل آیا. حوالہ شیندہ آپ کے ساتھیوں نے نوش کیا اور مشکیں بھی بھر لی. کتاب کا نام منتہی الاعمال جلد 1 صفحہ 309 تے لکھن والا شیخ عباس قمی شیعہ دا بہت بڑا مجتہد. ڈاوی محرم نو توجہ احباب ڈاوی محرم نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ 30 سوار سواریاں دے اوتے 30 بندے سوار تے 20 بندے پیدل انہاں نو بھیجے پانی دیاں چند مشکاں بھر کے گھنے. چنانچہ آپ نے وضو کیا حضرت حسین نے اور لوگوں سے کہا وضو اور غسل کر لو. 10ویں محرم نو 9ویں محرم نو پانی ہے یا کوئی نہ. تیجا حوالہ ملا باقر مجلسی دی کتاب بڑا مختصر شیعہ گزرا ہے. کتاب دا نام جلاء العیون صفحہ 454. حضرت حسین نے خیمے دے پچھوں ان کے بیلچا مارا مٹھے پانی دا چشمہ نکل آیا. حضرت حسین نے رج کے پیتا رج کے پیتا رفقا کو پلایا ساتھیوں کو پلایا. کتاب دا نام سعادت الدارین فی مقتل الحسین لکھن والا مولوی محمد حسین ڈھکو سرگو دے دا. زبان میری ہے بات ان کی. سعادت الدارین فی مقتل الحسین جب حضرت حسین اور ان کے عزت اصحاب پر شدید پیاس کا غلبہ ہوا تو اس وقت جناب نے ایک بیلچا لیا اور اپنے خیام سے بجانے بے قبلہ 19 قدم کے فاصلے پر بیلچے سے زمین کو تھوڑا سا کھودا. اچانک پانی کا سرد و شیریں چشمہ برآمد ہوا. جناب حضرت حسین اور آپ کے سب ہمراہیوں نے پیا اور چند مشکیں بھی پر کی. پانی ہے یا نہیں پانی کربلا ہے کہ نہیں. اچھا 9ویں محرم نو پانی ہے پانی رج کے پیتا نے. حوالہ ہونا دا تے نمبر 5 خلاصۃ المصائب صفحہ 125. حضرت عباس نے کربلا دے اندر 4 کھو کھٹے چارے مخالفاں کوفیاں بند کر چھوڑے. 5واں کنواں کھٹا پانی نکلا. حضرت سکینہ کو پانی کا کوزہ بھر کر دیا. پانی ہے یا کوئی نہ ہے پانی ٹھیک. جتنے تو نہیں ذاکر انہاں دی تس بیان نہ کرے تو فیس نہیں بنتی.
محلے دے اندر ایک واری دعوت ولیمہ ہوئے تے اسیں گئے بیٹھے آسے تے مینوں ساتھی آکھا استاد جی کہ نال کون بیٹھا ہے جی مینوں کیڑا پتہ اکھے اے او ہے پوچھ گئے ہو محرم تازہ تازہ گزرا ہویا آئی خدا دی قسم میں اللہ دے گھر ہی بیٹھا بابو سو جھوٹے تے لعنت اگے سناؤ جی اکھے جی مجلساں پڑھیاں میں کہ سن کہ بنا اکھے سال والا گزارا سی اگلا حوالہ سنے بڑے دھیان نال دو حوالے میں سناونے پہلا حوالہ لیکن خیال کرے اللہ واسطے مہربانی میں انہاں دی گل نقل پیا کرے نا میڈا کے ای بارے عقیدہ تے موقع پہ میں اپنا بیان نہ کرنے لگا میرے الفاظ بڑے محتاطین بھرا اللہ واسطے مہربانی کرے میں گل انہاں دی نقل کرنے لگا دعوی کیتا انہاں دی کتاباں دا حوالہ یزید بے قصور یہ میں اپنی گل نہ کرن لگا زبان میری ہے بات ان کی کتاب دا نہ ہے تجاج تبرسی تے صفحہ نمبر 162 توجہ حضرت حسین دے بیٹے حضرت زین العابدین جڑے ویلے پہنچن یزید دے کول یزید تے سوال کیتا نے کہ میں سنے تو میرے ابے نو قتل کرن دا ارادہ رکھے نا ویں پوچھن والا حضرت زین العابدین پوچھدا پیا یزید کول جڑے قافلہ بعد وچ گیا شہادت تو بعد یزید دے دربار وچ حضرت زین العابدین پوچھے یزید دا جواب سنے حوالہ شین دی کتاب دا لعن اللہ ابن مرجانا یزید آکھن لگا ابن زیاد اللہ دی لعنت ہوے فواللہ ما امرتہ بقتل ابیک اے زین العابدین تواڈے ابے نو شہید کرن دا حکم اللہ دی قسم میں نہیں دتا سن دے پے ہو خیال کرے حوالہ انہاں دی کتاب دا وَلَوْ قُلْتُ مُتَوَلِّيًا لِكِتَابِهِ مَا قَتَلْتُهُ جے کر میں موقع دے ہوندا اے سارا کنٹرول میرے ہاتھ وچ ہوندا ما قتلتُهُ اللہ دی قسم میں حضرت حسین نو قتل نہ کرا نمبر 2 کتاب دا نام خلاصۃ المصائب صفحہ 304 زبان میری ہے بات ان کی جرے ویلے شمر نے حضرت حسین دا سر پیش کیتا ہے انعام دا مطالبہ کیتا ہے فغضب یزید نو غصہ چڑھ گیا ونظر نظرا شدیدا بڑی کاوے نال شمر نو ڈٹھا سا آکھن لگا ویل لک تباہی ہوے تیرے واسطے شمر بربادی ہوے شمر تیرے واسطے اذا علمت انه خیر الخلق فلم قتلته اخرج من بین یدیا لا جائزۃ لک عندی جڑے شمر تینوں پتہ بھی ہے ساری مخلوق وچوں حضرت حسین بہت چنگا بندہ ہے تے قتل کیتا کیوں ہے نکل ون میرے دربار وچوں تیرے واسطے کوئی انعام نہیں یزید آکھائی قتل دا کہ نا چپ کر گئے ہو حوالہ تو انہاں دے بھائی یزید قتل تے راضی کوئی نہیں حوالہ انہاں دا تے ہور حوالہ سنے زین العابدین دا بیان حوالہ کتاب دا نا روضہ کافی کتاب دا نا جلاء العیون زین العابدین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے انہاں نو جڑے تسلی ہو گئی کہ یزید قاتل نہیں تا آکھن لگے توجہ میں تمہارا غلام ہوں یزید نو آکھن لگا زین العابدین میں تمہارا غلام ہوں چاہے مجھے رکھ لے چاہے فروخت کر دے ابے دے قاتلاں نو کوئی بھی یہ نہیں آکھدا ہوندا جلاء العیون صفحہ 529 انعام منگن والے نو یزید قتل کرا چھوڑا یہ حوالے سمجھ آ گیا اجازت دے تو ایک حوالہ اور سنانا چاہتا حوالہ سنے دا پیاں پہلا ماتم کہیں کیتے حوالے بنا دے پہلا ماتم جلاء العیون صفحہ 256 جڑے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والا دا قافلہ کوفے چوں دمشق آ گیا تے یزید دے دربار وچ پیش ہویا یزید دی بیوی ہندا بے تاب ہو کے بے پردہ یزید دی مجلس وچ آ گئی یزید نے بھج کے اودے سر اُتے کپڑا گھتا ہے تے آکھن لگا ون گھر وچ آل رسول دے بزرگ حضرت حسین دے اُتے ماتم کر
ابن زیاد جلدی کیتی ہے میں انہاں دے قتل تے راضی کوئی نہ ماتم دا حکم دیون والا سب تو پہلے یزید آئی اڈو یزید نو گالاں کٹ دین تے اڈو یزید دی سنت ماتم والی سن دے پے ہو نمبر 2 جلاؤ العیون صفحہ 526 جڑے ویلے اہل بیت یزید دے محلی داخل ہوئے اہل بیت یزید نے یزید دے گھر والا نے زیور اتار کے لباس ماتم پہنا صدائے نوحہ و گریہ بلند کی یزید دے گھر ترے نہارا ماتم تھیندا ریا سن دے پے ہو ماتم کرنا کہدی سننا تے ہاں چپ کر گیا وہ کہدی سننا تے حوالہ زبان میری ہے بات ان کی نمبر 3 جلاؤ العیون صفحہ 293 یزید تے ہاتھ وچ رومال آئی جس نال ہنجو پجھیندا آئی تے آکھن لگا اے جڑے قافلے والے ہیں میرے محل دے اندر ہندا میری بیوی دے کول لے ونجو اودے کول جڑے گھر والے پوچھیں کہ حضرت حسین دے اندر سے صدائے گریہ وزاری بلند ہوئی جو باہر سنائی دیتی تھی پہلا پہلا ماتم یزید دے گھر دے اندر ہویا ہے تے حوالہ شین دی کتاب دا ناسخ التواریخ صفحہ 278 حضرت حسین پر ماتم و نوحہ کا یہ پہلا دن تھا جو یزید کے حکم سے محل میں ہوا پہلا پہلا ماتم یزید دے گھر وچ ہوئے ترے نہارا ماتم تھیندا رہیا ماتم کرنا یزید دی سنت تے حوالہ شین دی کتاب دا اگر اجازت ہوئے تو حدیث سناواں چاہتا قال النبي صلى الله عليه وسلم ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية او كما قال النبي صلى الله عليه وسلم آپ فرمائیں جڑا کنے فوت ہون تو بعد اپنے رخسارا تے تھپڑ مارے اپنے گریبان بانے تے جویں جاہلیت وچ ماتم تھیندا ہوندا ای اونیار ماتم کرے چیکاں دے باکاں مارے لے سمنا میری امتی جو نہیں توجہ ہے ہن اللہ واسطے میں تسلی چا کراؤ کہ ماتم کرنا کہندی سننا دے تے حوالہ سین دا یا شین دا حوالہ مگر سنم تھن کے جی اکے گھوڑا تلے لے تیرا تلے لتارا کیا حضرت حسین دے وجود نو احوالہ شین دی کتاب دا لکھن والا ملا باقر مجلسی تے کتاب دا جلاؤ العیون صفحہ 503 امام کی لاش پر ایک شیر آ کر بیٹھ گیا اور اس نے کسی کو امام کی لاش کے قریب نہیں آنے دیا بس تیرا تلے وکی میں لتاڑے گئے کور کور اکے شیر آ کے بہ گیا حوالہ انہوں دی کتاب دا کچھ حقیقت سمجھ آئیے اللہ واسطے میری تسلی کرا چھوڑو حضرت حسین نو دعوت دے منا لے ڈھلے بلے سو تو میری ساری محنت وقت پانی پھر ویسی حضرت حسین نو دعوت دے منا لے کوفی دھوکھا دے منا لے کوفی شہید کرنا لے کوفی تے کوفی شین ہن یا سین ہن شین ہن تے حضرت حسین دیاں شرطاں انہاں دے سامنے کتنیاں 3 نمبر 1 مینوں مدینے ونجان دیو نمبر 2 شرطاں تے ونجان دیو نمبر 3 مینوں یزید دے کول ونجان دیو میں اودے ہاتھ دے اوتے ہاتھ رکھاں حوالہ سین دی کتاباں دا یا شین دی کتاباں دا تے تیجا احباب پوائنٹ سے رکھنا ہے کر